یہ دسو مسلمانوں عزت قیمتی ہوندی ہے کہ پیسہ؟ زبان نال تے آکھ دیو عزت، لیکن او عزت بیٹی دی شکل وچ ہوندی ہے کہ نہیں؟ بہن دی شکل وچ ہوندی ہے کہ نہیں؟ عزت ہے کہ نہیں؟ دھی بہنو عزت ہے۔ 5 سالاں دی تو لے کے انہوں سکول وچ ٹورن لگے ہیں تے 20-25 سال تک وہ سکول کالج یونیورسٹی جا رہی ہے عزت۔ رستے وچ پتہ نہیں کتنے عیاش ملن گے، کتنے بدماش ملن گے، کتنے بغیرت ملن گے، کتنے جناب علی اس عزت تے ڈاکا مارن واسطے راہزن ملن گے۔ اگاں جیسے یونیورسٹیاں دے وچ فرینڈ بوائے جاتے کرے گی تے عزت بچ جائے گی۔ کیوں ٹوری کھڑوتا ہے؟ پیسے مگر نوکری لبے گی، فلان ہوے گا، فلان ہوے گا، اتنا پیسہ آوے گا، اتنا پیسہ 20 سال بعد آنا ہے تے عزت ہونے تو نیلام کرنی شروع کر دیتی۔ حالے اس دی نگاہ وچ عزت دی قدر ہے؟ اوے ویکھو مسلمانوں، خدا دی قسم ہے جس ویلے میں سوچنا تے میرا دل خون دے آنسو روندا ہے۔ اوے میرے نانے دی امت دا حال کی اپنی عزتاں وچ پیسے پیچھے قربان کر دی۔ 4 ٹکیاں دی خاطر عزت نیلامی دے کاروبار ہو گئے، منڈی لگ گئی عزتاں دی۔ کوئی حد ہوندی ہے یار۔ ساڈے وڈیرے سیانے لوگاں دا اے انہاں دی کمائی کھاون والا دلہ ہوندا ہے، اپنے وڈیرے آندے سن تے ہن وڈ کے ٹر گئے، ہن او وڈ کے ٹر گئے۔ ہن تے خیر نال کئی بابے تے یہ بھی ہوندے نے بھئی جڑے جناب بیٹھے سن شام نو ٹی وی دے اگے جا کے لا پھر چیزاں ٹی وی لا۔ سید الانبیاء فرمایا سی کہ قیامت دی نشانیاں وچوں نشانی ہے کہ بڈھے شیطان ہو جاون گے، بڈھے شریر ہو جاون گے۔ یہ قیامت دی نشانیاں وچوں نشانی ہے۔ ہن ویکھ لو ساڈے سامنے نشانیاں قیامت دیاں لگیاں پھردیاں، لتاں قبر وچ نے لیکن قبر یاد کوئی نہیں۔ او میرے مسلمان بھائیو، آدھی آخرت بچا لو، خدا دا نام جے رب العالمین۔ خیر ہوں میں پورا کلام تو نہیں کر سکتا، لیکن میں او مقصودی گل کر دینا۔ رب العالمین نے دسیا کہ فرعون او تہاڈیاں عزتاں تباہ کردا سی، اون دے واسطے بیٹا زندہ رکھدا سی، پتراں نو قتل کر دیندا سی۔ تانوں رب نجات دتی ہے، او فرعون کولوں بچ گئے جے، پتر ہن تہاڈے نہیں ذبح ہون گے، عزتاں تہاڈیاں نہیں برباد ہون گیاں۔ لیکن خبردار ہن انہاں نعمتاں دی قدردانی کیے، آزادی جو مل گئی جے تے نظام حکومت ساڈا چلے گا۔ توجہ ہے؟ یہ نعمتاں دی قدردانی ہے۔ ہن تواڈے واسطے حکم جہاد دا نازل کیتا ہے۔ ہن جڑے پتر رب العالمین فرمایا میں تواڈے بچا دتے نے، انہاں نوں پالو، جوان کرو، پھر اللہ تعالی دے رستے دے اوتے تیار کرو، انہاں دے ذہن بناؤ کہ اللہ تعالی دے رستے اوتے لڑنا ہے، جہاد کرنا ہے، اسلام نافذ کرنا ہے، یا مارنا ہے یا مر جانا ہے۔ یہ نعمتاں دی قدردانی ہے۔ اپنی عزت تے اپنی بیٹیاں نو شرم و حیا تے پردے دے وچ رکھو، حیا تے غیرت دا دامن تھام کے رکھو۔ خبردار یہ تہاڈیاں نعمتاں دی قدردانی ہے۔ جے تساں خود آدیاں عزت رولن لگ جاؤ گے تے پھر تساں او نعمت جڑی عزت بچاون والی میں نعمت دتی ہے اون دی بے قدری نے، پھر میں اس نعمت نو ودھانا نہیں، میں الٹا ختم کر دیاں گا۔ کی مطلب ہے؟ تواڈیاں عزتاں پھر سرے بازار لٹن لگ جان گیا۔ کئی فرعون تے بے ایمان نمرود ورگے پیدا ہو جان گے جڑے تواڈیاں عزتاں نوں تباہ تے برباد کرن گے۔ وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ۔ پروردگار نے فرمایا اگر تساں رب دیاں نعمتاں دا شکرانہ ادا کرو گے، قدردان رہو گے، تواڈیاں نعمتاں ودھا دیاں گے۔ والا ان کفرتم ان عذابی لشدید، اگر تساں ساڈیاں نعمتاں دی کیتی بے قدری، ان عذابی لشدید، پروردگار فرماوندا پھر میرا عذاب بڑا سخت جے، بہت سخت عذاب جے۔ یاد رکھو جے پچھلیاں نو عذاب قرآن وچ قصے جتنے بھی بیان فرمائے نے پچھلیاں قوماں دے عذاباں دے کدے واسطے بیان کیتے نے، سانو سمجھاون واسطے۔ جے تسی تابعدار نہ رہے تے میرا عذاب بڑا سخت کی مقال وچ آ گئی ذات کبریا، پھر اس لے عذاباں نے نازل ہونا، پھر پھپکا نہیں تہاڈا بچن لگیا۔ پھر اس لے ایک ہی صف میں کھڑے ہوں گے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز۔
پھر نہ آخیا جی میں فلانا تو میں فلانا تو میں فلانا، اتنے کچھ بھی نہیں، اتنے یا کلاس جس ویلے سواگا پھرتا ہے تو مڑ سارے دل بٹے۔ ہاں جی پروردگار عالم جل شانہ نے اوے تانوں جے پتراں دی نعمتاں دتیاں نے تے انہاں پتراں نو بے حیائی تے بے غیرتی تے انگریز دیش کتے نہ لاؤ، انہاں نو پاک رسول دے در دا گدا بناؤ، انہاں نو اللہ دے قرآن دی تعلیمات تے آداب سکھاؤ، انہاں نو بے حیائی دے ماحول معاشرے تو بچا کے بے حیائی دے جتنے کام ٹی ویاں شیریاں تے گانے ساز باجے اے ساری کمینگی جڑی مسلماناں دے دھیاں پتراں نو تباہ تے برباد کرن دئی ہے، منجی تھلوں ڈانگ پہ پھردی ہے نام مراد تھے او حال جس لے سناوندے ہو تے اس لے منڈیاں دا حال کی بننا ہے؟ انہوں نے اوویں دا ہی بننا ہے کہ سارے کچھ تو بچاؤ، یہ نعمت دی قدردانی ہے۔ رب پتر دتے نے تے یہ مطلب نہیں جم جم تے سٹی جاؤ تے جدھر مرضی ہو یاش بدماش تے کمینے ظالم بے غیرت بندے جان، خبردار یہ نعمتوں کی بے قدری ہے، اگر نعمتوں کی بے قدری کرو گے تو رب دا عذاب کھڑا جسے تے جے رب تعالی نعمت دے دیتی ہے دولت والی مال والی تے اس نو غربات فقراء صدقات عطیات اپنے گوانڈی ہمسائے غریب اپنے حق رشتہ دار برادری والے غرباء انہاں دا خیال کرو، اللہ تعالی دیاں چلو نعمتاں کھاؤ، رب دا شکرانہ کرو، دی عبادت کرو، دے احکام تے چلو، اے اللہ تعالی دیاں نعمتاں دی قدردانی ہے۔ تے جے اگر رب العالمین دیاں نعمتاں دے قدردان نہیں بنو گے، یعنی کی مطلب ہے رب پتر تے دتا ہے اللہ رسول دی تابعداری واسطے، لیکن اسی لا چھڈیا انگریز دی تابعداری تے۔ رب ٹکر تا دے حق حلال دا بھائی اس نو کھا تو ٹکر چاہ تو کتے اگے تے سٹیے ہیں بے قدری کیتے کہ نہ کیتی، پتر دتا ہے آدھے تے آدھے رسول دی غلامی واسطے تے اس نو لا دے انگریز دی غلامی ہے تے پھر قدر ہے۔ جنوں رب پتر دتے نے نا خدا دا نا جے رب دی نعمت قدردان بن جاؤ، ورنہ عذاب بڑے سخت نے۔ حق تعالی جل شانہ اپنے حبیب دا صدقہ تانوں مینوں سارے نو ہدایت کامل